یارو یاد رکھو قیامت علی دیوار بڑی اللہ جڑے لوگ دنیا دے اندر اللہ تعالی دی فرما برداری دے اندر زندگی گزرے سن، اللہ وحدہ لا شریک دی فرما برداری دے اندر شب روز گزرے سن، قیامت علی دیوار جڑے لوگ گناہ گاراں کو عذاب دے اندر مبتلا دیکھ سن کہ خالق کے گناہ گاراں کو کیویں عذاب پیا دے دے، اللہ وحدہ لا شریک دے سامنے شکر دا کلمہ ادا کرے سن، اے مولا تیرا شکر ہے کہ دنیا دے اندر ایسا کو اپنی عبادت کی توفیق عطا فرمائی، شیطان دے چنگل کو بچا کے رکھئی، جڑے ویلے گناہگار دیکھیں کہ اللہ تعالیٰ نے کو پارا کو کتنے انعامات پہ عطا فرمائے دے، انہاں تے کتنے کرم نوازیاں پہ کریں دے، انہاں کو اللہ تعالیٰ جنت دے اندر طرح طرح دے میوے پہ عطا کریں دے، انہاں دے دل دے اندر حسرت پیدا تھی کہ کاش دنیا دے اندر اساں وی نیک اعمال کر گندے، یہ عذاب کو بچنے دے اللہ تعالیٰ سارے تیری کرم نوازی فرماوے۔ اب یاد رکھو قیامت علی دیوار کو انسان کہن دے نال یاری نہ لسی، کوئی کہہ دی مدد کرنے واسطے تیار نہ ہو سی، لیکن قیامت علی دیوار گناہگاراں بھی مدد کرنے واسطے جڑی ذات موجود ہو سی وہ مصطفیٰ دی ذات ہے۔ او بوٹا گجراتی یاد آئی کہ جڑے کہندے سمران گے نال تیرے اجے انہاں دی بازیاں ہاریاں نے، تے جڑے ترس دے سنجیدنوں دنے راتی تے اجے انہاں دی باریاں ماریاں نے، تے جد باغ وچ خزانے بال کھولے تے پنچھی اڑے گئے مان اڈاریاں نے، تے محمد بوٹیا جھٹائی جگ سارا تے کملی بال دیاں سچیاں یاریاں نے، محمد بوٹیا جھٹائی جگ سارا کملی بال دیاں سچیاں یاریاں نے۔